میرے آقا دا جگ اتے جوڑ نہیں، میرے آقا دا جگ پچھوں تک سارے دی آواز ہے جڑے حضور دے دیوانے بیٹھے ہو، یقیناً محبتاں لے کے آئے ہو، حضور علیہ الصلوۃ والسلام دا میلاد سننے واسطے آئے ہو، سارے دی محبت نہ آواز ہے میرے آقا دا جگ اتے جوڑ نہیں، میرے آقا دا جگ۔ ایک بار ادھر بازو چک لو، مینوں پتا ہوے کیڑا کیڑا میرے نال شریک ہے۔ میرے آقا دا جگ اتے جوڑ نہیں، میرے آقا میرے آقا جیا کوئی ہو نہیں، میرے آقا دا جگ میرے آقا دا جگ اتے جوڑ نہیں، میرے آقا دا جگ او میرے آقا جیا کوئی ہو نہیں، میرے آقا دا جگ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ہر شے دی کثرت عطا فرمائی، فرمایا سونیاں کوئی شے سی چھڈی نہیں جیڑی تینوں عطا نہ کیتی ہوئے۔ اللہ اکبر کبیرہ، اے جی بے ایمان آ گیا، حضور نو علم غیب کوئی نہیں، اے اوہی ٹولا اے منن تے آون، حضور منن تے آون دھیان دینے۔ ڈاکٹر ذاکر نائک عبد الکریم، نور من انوار اللہ، آیت من آیات اللہ، کنز من کنوز اللہ، آندے نے جناب ڈاکٹر ذاکر نائک اللہ دیاں نوراں جو ایک نور ہے، اللہ دیاں نشانیاں جو ایک نشانی ہے، اللہ دیاں خزانیاں جو خزانہ ہے۔ میں کیا منن تے آئیں تے ڈاکٹر ذاکر نائک نو نور مان لویں، نہ منن تے آئیں تے حضور دی نورانیت دا انکار کر دیں۔ منن تے آؤن تے او بے نور نو نور مان لین، آندے نے نور من انوار اللہ۔ میں کیا جلا ہو گیا ہے، شرم کچھ حیا ہوندی ہے، پر تینوں کی پتا ہوئے او شرم تے حیا کیڑی شے ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ، میں کیا اللہ دا قرآن فرماندا ہے قد جاءکم من اللہ نور، سونیاں اساں تانوں نور بنا کے بھیجیا ہے۔ میں کہ مولوی اوتھے حضور دی نورانیت دا انکار کر دے تے ڈاکٹر ذاکر نائک نو آکھے اللہ دیاں نوراں چوں نور ہے، اللہ دیاں نشانیاں چوں نشانی ہے، اے اللہ دیاں خزانیاں چوں خزانہ ہے۔ میں کہ تینوں ذاکر نائک مبارک ہوئے، سانوں کملی والا